الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا نبی دے صحابہ سانو بڑے پیارے نے دلان دی دھڑکن نالے اکھیاں دے تارے نے رضی اللہ عنہم اجمعین نبی جی دے صحابہ سانو بڑے پیارے نے دلان دی دھڑکن نالے اکھیاں دے تارے نے نبی جی دی خاطر جنا واریاں جوانیاں مال اولاداں دیاں دتیاں قربانیاں نبی جی دی خاطر جنا وطن وسارے نے نبی دے صحابہ سانو بڑے پیارے نے عظمت صحابہ دسی رب دے رسول نے عظمت صحابہ دسی رب تے رسول نے پاک زبانوں کے آ سونے مقبول نے ساتھی میرے انج جویں فلکاں دے تارے نے نبی جی دے صحابہ سانوں بڑے پیارے نے رضی اللہ عنہم اجمعین اللہ تعالی دی حمد و ثنا حمدان ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے پیارے بھائیو خطبہ جمعہ دی بہت زیادہ اہمیت بہت زیادہ اجر و ثواب ہے خطبہ شروع ہونے تو پہلے اگر کوئی مسجد اندر آیا جو چاہے خطبے دے دوران آیا کم از کم دو رکعت لازمی پڑھ کے بیٹھ جائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا خطیب خطبہ دے کے فارغ ہوئے گا نماز پڑھ کے جدو اے بندہ گھر نوں واپسی جائے گا اللہ پاک اس بندے دے ایک ہفتے دے گناہاں نوں معاف فرما دیں گے مسلم دی روایت اندر تین دن مزید فضیلت ہے ایک جمعہ پڑھو اللہ پاک دساں دناں دے گناہاں نوں معاف فرما دیں گے پیارے بھائیو ذوالحجہ دا مہینہ ہے اور ذوالحجہ دا آج دوسرا خطبہ جمعۃ المبارک ہے
اے پچھلے چند دن قبل تساں اللہ پاک دی رضا و رحمت لی جانور قربان کیتے نے، عید الاضحی بڑی عید، قربانی والی عید، اللہ پاک تہاڈے جانور ذبح کرنا، دیگر عبادات نیکیاں اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ اسے بڑی عید دے 8 دن بعد ذوالحجہ دی 18 جمعے دا دن ہے، امیر المومنین خلیفۃ المسلمین نبی پاک دے دوہرے دماد 22 مرتبہ نبی پاک کو جنت دی بشارت لینے والے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی شہادت ہے۔ اس موقع دی مناسبت دی وجہ نال میں سیدنا عثمان بن عفان دی عظمت شان، رفت و بلندی اور شہادت دے حوالے نال کوئی چند گزارشات عرض کراں گا انشاءاللہ۔ خطبے دے دوران ٹھیک سی، توجہ نال دل جمی نال بو حضرات، کائنات دے مظلوم ترین انسان حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، عظمت شان دی بھی گل، شہادت بھی بیان کراں گا، لیکن ایک میری درخواست ہے، سال بعد 18 ذوالحجہ دے ارد گرد جڑا جمعہ ہوندا ہے، میں پچھلے سال بھی کوشش کیتی، اللہ پاک نے دوبارہ پھر موقع دے دیتا ہے، شہادت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ تہاڈے سامنے عرض کراں۔ کئی ساتھی کہندے نے حضرت جی مظلوم سن اور مظلوم کائنات سن، کوئی شک نہیں، لیکن سمجھ نہیں آندی شہید کیویں کر دیتے گئے۔ اگر تساں توجہ فرماؤ انشاءاللہ یہ تواڈے سوال دا جواب گفتگو دے اندر حل ہو جائے گا، کیا وجہ ہے، کن وجوہات اور کس غلط فہمی دی بنا تے منافقاں نے پروپیگنڈا عروج تے کر دیتا تے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نو شہید کر دیتا گیا۔ حضرت عثمان نے ہاتھ نہیں اٹھایا، ساتھی بار بار لڑائی دی اجازت مانگ دے رہے، قطعاً لڑائی جھگڑے مقابلے دی اجازت نہیں دیتی، ساتھیاں کیا مدینے کو چھوڑ کے مکے چلے جاؤ، دمشق چلے جاؤ، فرمایا اس دکھ پریشانی اندر میں خود حالات دا مقابلہ کرانگا، پریشانی دی وجہ نال نبی پاک دے محبوب پیارے شہر مدینے نو قطعاً چھوڑنا گوارا نہیں کرانگا۔ حضرات میرا وعدہ رہا انشاءاللہ، اگر تساں توجہ مکمل میری طرف کرو، مقررہ ٹائم تے انشاءاللہ میں بات ختم کر دیاں گا اور مسئلہ حل بھی ہوئے گا، سمجھ بھی آئے گا انشاءاللہ۔ قرآن پاک دی جڑی آیت پڑھی ہے نا میں، اے ذرا سن لو، دوبارہ سنو، کدو نازل ہوئی ہے، اے بھی میں تواڈے سامنے درخواست کر دینا، عرض کر دینا، قرآن پاک سورہ فتح ہے، اللہ پاک فرما رہے نے، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا کریما۔
رب العالمین فرما رہے نے اے میرے محبوب جی البتہ تحقیق میں رب اونا لوگاں تے راضی ہو گیا جنہ درخت دے نیچے تواڈے ہاتھ تے بیعت کیتی انیل مؤمنین از یبایعونا کا تحت شجرتی اللہ پاک فرما دے نے ان مومنہ تے حضرات بعض لوگ صحابہ نو ایمان والا سمجھ دے ہی نہیں استغفر اللہ معاذ اللہ اللہ پاک فرما دے نے انی مؤمنین اے پہلا مسئلہ حل ہو گیا اللہ رب العالمین فرما رہے نے او مومنین دی جماعت ایمان والے جڑے حدیبیہ مقام تے درخت دے نیچے سونیوں تواڈے ہاتھے بیعت کر رہے سن اے 1400 صحابہ دے قریب جماعت حضرات وجہ کیے اللہ پاک فرما دے نے میں اینا تے راضی ہاں اور اینا دے دل اندر جو ہے او میں جان لیا میری رضا مندی خوشنودی اور قریب دی فتح دی خوشخبری دیتی اینا دے دلان تے سکینت نازل کر دیتی اے 1400 صحابہ بیت رضوان کر رہنے وجہ کیے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم تھوڑی جی ہو روا صاف کر دیو تھوڑی مہربانی شکریہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرات جدوں 1400 صحابہ سمیت عمرہ کرن واسطے مکے جاندیاں حدیبیہ مقام تے پہنچے آپ دی قصوہ نامی اونٹنی بہ جاندی ہے صحابہ اٹھان دے نے اونٹنی اٹھ دی نہیں صحابہ کہن لگے سونے ہو انج لگ دے جی میں اونٹنی نہ فرمان ہو گئی ہے میرے پاک پیغمبر فرما دے نے غلاموں قصوہ نہ فرمان نہیں ہوئی اس رب نے قصوہ نوں بٹھا دیتا ہے جنہیں عبرے دے ہاتھی نوں بٹھا دیتا سی اے رب دے آڈر نل بہ گئی ہے ادھر کی حضرات آسمان تم جبرائیل آئے سونے ہو تساں عمرہ کرن جا رہے ہو مکے والے ڈانگاں کواڑیاں تے تلواراں کس کے بیٹھے نے وہ لڑائی کرن واسطے تیار نے اپنا نمائندہ تے قاصد بھیجو اساں لڑائی کرن نہیں آئے جھگڑا کرن نہیں آئے عمرہ کرن آئے ہاں آقا فرما دے کنوں بھیجیا جائے مشورہ کردیاں حضرت عثمان دا نا آیا رضی اللہ تعالیٰ نو آقا فرما دے عثمان پہ آ رہے ہیں وہ تیرے رشتے دار بھی نے جا مکے میرا نمائندہ سفیر بن کے مکے چلا جا مکے والیاں نو میرا پیغام دے مکے والے ہو اسی لڑائیاں کرن نہیں آئے اسی جھگڑا کرن نہیں آئے اسی عمرہ کرن واسطے آئے عمرے دی اجازت دے دیو حضرات میرے پاک پیغمبر دا سفیر قاصد نمائندہ بن کے حضرت عثمان مکے دی طرف چلا جاندا ہے رضی اللہ تعالیٰ نو مکے والے کہن لگے عثمان تو آگے آئے انج کر عمرہ کر لے تو اج کر بیت اللہ دا طواف کر لے زمزم پی لے تینو کھلیاں چھٹیاں نے تیرے محبوب نو اساں اجازت نہیں دیاں گے تی اگر صحابہ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بیت اللہ دی زیارت عمرہ زمزم پین دی کوئی اجازت نہیں لہذا تو رشتے دار ہے تے تینو کھلی چھٹی ہے تو عمرہ بھی کر طواف بھی کر ادھر گلاں باتاں ہو رہیاں نے اتر کیے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات مکیوں جدو ہجرت کر کے کہ کوئی 5-6 سال ہو گئے تڑپ دے پہ بیت اللہ دی زیارت لی صحابہ کہنے لگے سونے ہو عثمان مکے چلا گیا ہے عثمان بیت اللہ دی زیارت کرتا ہوئے گا طواف کرتا ہوئے گا زمزم پیندا ہوئے گا میرے آقا فرما دینے سے حابی ہو یہ تو آٹیاں گلہ میں میرا دل کہہ رہا عثمان کٹ سکتا ہے مر سکتا ہے لیکن ساڑے بغیر عمرہ نہیں کرے گا وہ میرے بغیر اپنے یاراں بغیر نہ طواف کرے گا نہ عمرہ کرے گا
تساں پریشان نہ ہوو، ادھر حدیبیہ مقام تے اے باتاں ہو رہیاں، ادھر بیت اللہ دے اندر مکے والے کہن لگے عثمان پہ آ رہے ہیں، زمزم پی لے طواف کر لے۔ فرمایا مکے والے ہو تساں کملے ہو گئے ہو، یہ کیویں ہو سکتا ہے؟ میرے محبوب نو حدیبیہ مقام تے روک دیتا جائے تے مینوں بیت اللہ دے طواف دی اجازت دے دیتی جائے؟ سوال ہی نہیں پیدا ہوندا، میں نبی پاک دے بغیر کلا ہی عمرہ کراں، کلا ہی زمزم پیواں؟ نا نا، عثمان کٹ سکدا ہے، عثمان مر سکدا ہے، اپنے محبوب دے بغیر عمرہ نہیں کراں گا، بیت اللہ دا طواف نہیں کراں گا۔ جینے تے نبی پاک دی محبت اندر، مرنے تے نبی پاک دی محبت اندر۔ حضرت عثمان نے انکار کر دیتا، صاحب دل ترجمہ کر رہے نے، حضرت عثمان فرما رہے نے، سنو مکے والیو، سرکار جے نہ ہون نہ میں طواف کر ساں، سرکار نال جی ساں سرکار نال مر ساں، سرکار جے نہ ہون نہ میں طواف کر ساں، سرکار نال جی ساں سرکار نال مر ساں۔ عثمان دے دل دے اندر، عثمان دے دل دے اندر ہے پیار مصطفیٰ دا، عرش بری تے چرچا عثمان باہیا دا، عرش بری تے چرچا عثمان باہیا دا، رتبہ خدا ودایا، رتبہ خدا ودایا سخیاں دے بادشاہ دا، عرش بری تے چرچا عثمان باہیا دا۔ فرمایا میں مر سکنا، کٹ سکنا، نبی پاک دے بغیر صلی اللہ علیہ وسلم عمرہ طواف نہیں کراں گا۔ ادھر کی ہے، مکے والیاں اپنا نمائندہ عروہ بن مسعود سقفی نبی پاک دے کول بھیج دیتا ہے، وہ گل بات کرتا ہے، پیوں دی عادت ہے، گل کردیاں کردیاں انج داڑی نو ہاتھ لاندا ہے، کدے گوڈے نو ہاتھ لاندا ہے، کدے حضرات کئی بندیاں دی عادت ہوندی ہے اگلے بندے نو مخاطب کرنا یا گل کرنا، اوندی داڑی نو ہاتھ لا، گوڈے نو ہاتھ لا، ہتھاں نو ہاتھ لا، اوندی عادت ہے۔ نبی پاک دی داڑی نو ٹچ کردا ہے تے نالے گفتگو کری جاندا ہے، آمینہ دے لال جناب محمد، پھٹی پھٹی آواز، کلیئر آواز، صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام، صلی اللہ علیہ وسلم، عروہ بن مسعود سقفی قریب آیا ہے تے گل کردیاں کردیاں میرے آقا دی داڑھی نو ٹچ کردا ہے، ہاتھ لاؤندا ہے، ایندا سکا بھتیجا نبی پاک دا صحابی ہے۔ حضرات گل سنیا جی، مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ، حضرت مغیرہ نے ہاتھ اندر تلوار پکڑی ہے، کہن لگا چاچا خبردار، تو نہ پا کے آمینہ دے لال خود پاک، آپ دی داڑی مبارک بھی پاک، اے چاچا خبردار، اپنے ناپاک ہتھاں نوں نبی پاک دی داڑی دے کول نہ لے کے جا۔ انہیں پھر ہاتھ لایا، حضرت مغیرہ نے تلوار نوں الٹا کر کے تلوار دا دستہ اپنے چاچا جی دے ہتھاں تے ماریا، فرمان لگے چاچا خبردار، اگر آئندہ ہاتھ نبی پاک دی داڑی دے قریب لے کے جائیں گا، میں تلوار مار کے تیرے دونوں بازو جسم تو الگ کر دیاں گا۔ حضرات ادب ویکھ لو، نبی پاک نہ محبت ویکھ لو، سنو ذرا تیان نال، صحابہ میرے آقا نال محبت دی انتہا کر دیندے نے، آقا تھک سٹ دے نے، صحابہ تھک چک کے جسم تے مل لیندے، نبی پاک وضو کر دے نے، صحابہ پانی وضو والے قطرے زمین تے
نہیں ڈگن دیندے چوکے چہرے جسم تے مل لیندے نے عروہ بن مسعود نے منظر دیکھیا تے مکے والیاں نو کہن لگا میں خبردار تانوں سمجھان دی کوشش کر رہا محمد عربی نہ لڑائی جھگڑا نہ کریا جے آپ دے غلام تے آپ دی تھوک زمین تے نہیں ڈگن دیندے او تانوں زندہ چوا جان گے خبردار لڑائی نہ کرو تے سلو کر لو حضرات بعد اندر عروہ بھی مسلمان ہو گئے رضی اللہ تعالیٰ نو اج حالت شرک اندر صحابہ دا نبی پاک نہ پیار ویکھ کے واپسی چلا گیا کہندا کیے کہے عروہ سقفی قریشاں جا کے میں شاہاں دے شاہی درباراں ڈٹھا زمانے ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دیاراں ڈٹھا صلی اللہ علیہ وسلم ایک غیر مسلم نبی پاک دے یاراں دی تعریف کر رہے ہیں کہے عروہ سقفی قریشاں جا کے میں شاہاں دے شاہی درباراں ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں ڈٹھا وضو قطرے گردے او پج پج کے پکڑن محبت نال مل دے رخساراں ڈٹھا گرے تھک دی چھٹنا زمین اتے کدی بھی ایہو جا نظاراں ڈٹھا ادھر کیے ایویں جھوٹیاں خبراں پھیل گئیاں مکے والے عثمان نو شہید کر دیتا رضی اللہ تعالیٰ نو میرے آقا نو پتا لگا عثمان شہید کر دیتے گئے میرے مرشد ایک درخت دے نیچے بہ جاندے نے حدیبیہ مقام آپ نے اپنا ہاتھ اگے کیتا فرمایا صحابیو اتنی دیر تک میں واپسی نہیں جانا جب تک حضرت عثمان دی شہادت دا بدلہ نہ لے لواں تہاڈا کی خیال ہے صحابہ باری باری آ رہے نے بیت رضوان کیا جاندا اس بیت نو آپ دے ہاتھ ہاتھ رکھ کے بیت کری جاندے نے سونےو اساں وی انی دیر تک واپسی نہیں جانا جب تک عثمان دے خون دا بدلہ نہ لیا جائے حضرات اس موقع تے بیت کرن والےاں دے متعلق اللہ پاک نے قرآن نازل کر دیتا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت شجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا سنو جتنے تواڈے غلام نے انہاں دے ایمان دا سرٹیفکیٹ بھی میں رب دے رہا رضا مندی تے خوشنودی دا سرٹیفکیٹ بھی میں رب دے رہا ان مومناں تے میں راضی ہاں اے قرآن پاک دا مقام حضرات اس موقع تے نازل ہویا ہے کچھ دیر بعد حضرت عثمان نو حضرات رضی اللہ تعالیٰ عنہ اس مقام تے تشریف لے آئے تے عروہ نے جا کے جڑیاں باتاں کی دیاں حضرات اللہ پاک نے ایسی برکتاں پائیاں حدیبیہ سلو ہو گئی سلو حدیبیہ حضرات جدو سلو ہو گئی چند دنوں بعد اللہ پاک نے یہ پورا مکہ شہری حضرات فتح کروا دیتا ہے میں عرض کرنا چاہنا حضرت عثمان نبی پاک دا دوہرا دماد بھی ہے آپ دا نمائندہ بھی ہے آپ دا قاصد بھی ہے حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ یکے بعد دیگرے دونوں نبی پاک دیاں بیٹیاں عثمان دے نکاح اندر آئیاں غور کرنا توجہ فرمانا عثمان کون نے آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن احد پہاڑ تے چڑھے، احد پہاڑ نے کمبنا شروع کر دیتا، ہلنا شروع کر دیتا ہے۔ حضرات میری طرف دیکھو، آپ دے نال ابو بکر بھی نے، عمر بھی نے، رضی اللہ تعالی عنہو حضرت ابو بکر و عمر نال، حضرت عثمان بھی نال نے، رضی اللہ تعالی عنہم اجمعین۔ میرے آقا فرمان دے نے احد پہاڑ نو ایڑی ماری، تے نبی پاک فرمان دے نے اس بت احد فانما علیک نبی و صدیق و شہید، احد رک جا، کیا تو نہیں جاندا ایک تیرے تین بھی سوار، ایک صدیق سوار، دو شہید نے۔ حضرات دو شہید، حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی پاک نے زندگی دے اندر دونوں نو شہادت دی خوشخبری بشیر گوئی عطا فرمائی ہے۔ حضرت عثمان نو نبی پاک نے شہادت دی بشیر گوئی دتی۔ کروائے طور سنو، ایک دن صحابہ تشریف فرما، ایک آدمی نوجوان ہے، انہیں سر تے پگ بنی ہے، اپنے صافے نال چہرہ لکایا ہے، چہرہ چھپایا ہے، تے گزرتا پیا ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے، فرمایا صحابیو کل کی قرب قیامت، کل جدو قیامت دے قریب نشانیاں ظاہر ہون گیاں، بڑے بڑے فتنے پیدا ہون گے۔ آقا فرماندے نے اے جڑا فتنیاں دے دور اندر اے نوجوان حق تے ہوئے گا، سچ تے ہوئے گا، حق والا سچ والا۔ حضرت کا مرہ بن کا بیان کرتے نے، میں دوڑ کے اس نوجوان دے قریب گیا، چہرے تو کپڑا ہٹایا، ایندا چہرہ نبی پاک دی طرف گھمایا، سنیو دیکھو کیا اے نوجوان ہے؟ آپ نے فرمایا ہاں اے نوجوان۔ حضرات صحابی بیان کرتا ہے، میں پرت کے چہرے تے نظر ماری، اے نبی پاک دا دورا دماد عثمان بن عفان سی رضی اللہ تعالیٰ عنہ۔ عثمان حق والا، عثمان سچ والا۔ ایک دن میرے پاک پیغمبر فرماندے نے، عثمان اللہ پاک تینو خدمت دی کمیز پہنائے گا، باغی لوانا جان گے، دشمن لوانا جان گے، میرے نال وعدہ کر، تو خلافت دی کمیز نہ لائی، خلافت دی کمیز نہ لائی۔ عثمان فرماندے نے سونےو میں مر جاواں، کٹ جاواں، لیکن خلافت دی کمیز نہیں اتاراں گا، اے وعدے ہو گئے نے۔ مسلم دی کروائے سنو، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن اپنے گھر دے اندر تشریف فرمانے، حضرات عثمان دے حیا دیاں گلاں بھی کر لئیے، عثمان دے حیا دیاں باتاں بھی کر لئیے۔ ادھر کیے، میرے پاک پیغمبر گھر دے اندر موجود نے، صلی اللہ علیہ وسلم باہروں دروازہ کٹ گیا تے آواز آئی، سنیو حضرت ابو بکر صدیق اندر آن دی اجازت لینا چاہندے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام بستر تے لیٹے نے، تے بے تکلفی دے اندر لیٹے نے، آپ دی پنڈلی تو کپڑا ہٹیا ہویا ہے، میرے مرشد پاک لیٹے رہے، حضرت ابو بکر صدیق اندر آ جاندے نے۔ رضی اللہ تعالیٰ نو تھوڑی دیر گزری، پھر دروازہ کھٹ گیا، سونےو عمر ابن خطاب آئے ہیں، میرے مرشد پاک کونجی لیٹے رہے، فرمایا عمر نو بھی اندر آن دی اجازت ہے، لیٹے رہے۔ تھوڑی دیر گزری، پھر دروازہ کھٹ گیا، سونے ہو باہر تواڈا دورا دماغ عثمان بن عفان آیا ہے، رضی اللہ تعالیٰ نے عثمان آیا ہے۔ میرے پاک پیغمبر نے جدو عثمان دا نام سنیا، اٹھ کے جلدی نال بیٹھ گئے، اپنے کپڑے درست فرمائے، پنڈلی تے کپڑا دے لیا۔ اما جان عائشہ رضی اللہ تعالیٰ عنہا اے منظر ویندیاں پئیاں،
درمیان ہے. حضرات صحابہ آئے, گفتگو جاری رہی, پھر صحابہ اٹھ کے چلے گئے. اماں جان عائشہ فرماندیاں نے, سونےو میرا بابا ابو بکر صدیق آیا, حالانکہ ابو بکر دا مقام بھی بہت زیادہ رضی اللہ تعالیٰ نو. سونےو عمر ابن خطاب آئے تساں لیٹے رہے, ابو بکر صدیق آئے تساں لیٹے رہے, عثمان آئے اٹھ کے جلدی نال بہ گئے ہو, اٹھ کے بہ گئے ہو. سونےو کپڑے درست کیتے, کپڑے درست فرمائے, جے کی گل عثمان دا نام سنیا تے جلدی نال اٹھ کے بہ گئے. آقا فرماندے نے, عائشہ مینو رب دی قسم ہے, عثمان او شخصیت ہے جندے کولوں آسمان دے نوری حیا کردے نے, پھر میں محمد کیوں نہ کراں. آسمان دے نوری ملائکہ حیا کردے نے, میں کیوں نہ حیا کراں. آ فرما دے, عثمان حیا والا, عثمان شرما والا. حضرات گل سنیا جے, میری طرف دیکھیا جے, اسی حدیث دا ترجمہ کردے نے, جس دا حیا کر دے, تم بھی کچھ ہاتھ تو لا لے, سیری لائی جانا ہے, جس دا حیا کر دے فلکان دے نوری سارے, جس دا حیا کر دے فلکان دے نوری سارے, پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے, کیوں نہ حیا کرے, کیوں نہ حیا کرے, اے سرتاج انبیاء دا عرش بری تے چرچا, عثمان با حیا دا عرش بری تے چرچا, عثمان با حیا, جس دا حیا کر دے فلکان دے نوری سارے, پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے, کیوں نہ حیا کرے, ایتھے سرتاج انبیاء دا عرش بری تے چرچا, عثمان با حیا دا رتبہ خدا ودایا, رتبہ خدا ودایا, محمد مصطفیٰ دا عرش بری تے چرچا, عثمان با حیا دا. محدثین کہہ رہے نے, اگر حیا دی گل کریے پوری زندگی, خدا دی قسم حضرت عثمان نے کدے ایک دو منٹ بھی الٹا تے مدعا ہو کے لیٹنا گوارا نہیں کیتا, اے عثمان دا حیا ہے. حضرات کدے گھر دے اندر اپنا قمیض تے کرتا نہیں اتاریا, عثمان دا حیا ہے. اور جدوں دا میرے پاک پیغمبر دے ہاتھ اوپر ہاتھ رکھ کے بیعت کیتی ہے, کلمہ پڑھیا ہے, فرمایا پوری زندگی سجا ہاتھ کدی شرمگاہ نو نہیں لایا, عثمان دا حیا ہے. حضرات اسلام تو پہلا, اسلام تو بعد, پوری زندگی عثمان نے کدے شراب نہیں پیتی, پوری زندگی کدے دشمن نو گال نہیں کڈی, اے عثمان دا حیا ہے. پوری زندگی اسلام تو پہلا اور بعد کدے حضرات گانا نہیں سنیا, شراب نہیں پیتی, حضرات چوری نہیں کیتی, بدکاری زنا نہیں کیتا, اے عثمان دا حیا ہے. رضی اللہ تعالیٰ نو میں عرض کرنا چاہنا, گل سنیا جے, عثمان امیر المومنین نے نبی پاک دے بعد ابو بکر آئے, ابو بکر دے بعد عمر آئے, عمر دے بعد عثمان آ گئے. رضی اللہ تعالیٰ نو 44 لاکھ مربع میل دے حکمران حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو 12 دن
کم 12 سال حکومت کی تیئے نظام چل دیا چل دیا مصر تے دمشق دائے مصر وچوں تے مختلف کوفے بسرے وچوں افواواں پھیل گئیاں لوگ پراپگنڈے کرن لگ پے کہ امیر المومنین حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو اپنے رشتے داراں نو او دے بہتے دیندا ہے اپنے رشتے داراں تے مال بہتا خرچ کرتا ہے حضرات تے پراپگنڈے شروع ہو گئے الزامات شروع ہو گئے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو فرما دے نے ہر علاقے دا گورنر حج بیت اللہ کرن مکے آئے اوتھے ذرا گفتگو ہوئے گی امیر معاویہ اٹھ پے فرمایا لوگو اعتراض تساں کرو عثمان دی طرفوں تسلیاں میں دینا وا صفائیاں میں دینا وا حضرات بعض لوگ منافق عبداللہ ابن سبا اے یہودیوں نسل ہے اسلام دا انہیں لبادہ اوڑیا ہے حضرات غور کرنا انہیں پراپگنڈے کرنے شروع کر دیتے کدے اس ملک جاندہ ہے کدے اس شہر جاندہ ہے کدے اس شہر جاندہ ہے حضرات ایک شہر جا کے دوسرے گورنر اور لوگاں دی غیبت کرنے شروع کر دیندہ ہے دوجہ شہر جا کے اونا دی غیبت کرنے شروع کر دیندہ ہے حضرات غور کرنا مصر دا ایک گورنر ہے جیندہ نام عبداللہ بن ابی سرا حضرات اینا اعتراض کیتا اینو بدل دیو بار بار درخواستہ آ رہی ہیں حضرت عثمان فرمان دینے چلو بدل دینے ہیں میں نو تے کوئی اعتراض نہیں جی تساں مجبور کر رہے ہو تے نا تساں دسو جیڑا نوہ گورنر ہے او دے نام دا نوٹیفیکیشن جاری کر دینے ہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اسماء بنت امیس نے نکاح کیتا اسماء جعفر تیار دی بیوہ ہے اندے وچوں ایک بیٹا پیدا ہویا حضرات غور کرنا توجہ فرمانا جیندہ نام محمد ہے اجے دودھ پین والا بچہ تے سیدنا صدیق دنیا تو وفات پا گئے ایسے آسمان نے نکاح کر لیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے محمد بن ابی بکر تھی پلیا سمیا جوان ہویا ہے تے مصر دیاں لوگا محمد بن ابی بکر دا نام لیا گل سنیا جے ابو بکر صدیق رضی اللہ شور شرابہ بہت ہے رضی اللہ تعالیٰ نو غور کرنا توجہ فرمانا میں پتہ نہیں کی گل ترن نہیں دے رہا سب میں مغرب ایتھے پڑھی ہے عشاء ایتھے پڑھی جمعے واسطے تے اے جوان دا میں رات دا ہی ترلا سویرے دا ہی ترلا کر رہے ہیں سپیکر ہونے ہی چیک کر لے ہونے ہی کر لے بعد وچ میرے بیلی نے کہنا بجلی کام سی بجلی تھوڑی سی لوڑ بہت پی گئی انہوں نے ٹھیک کر لے بجلی پوری ہے نہیں تو پکھے بند کر دے اسی بند کر دے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دا یار عثمان فرما دے نے نا تساں پیش کرو تے نوٹیفیکیشن میں جاری کر دینا وا اینا محمد بن ابی بکر دا نام پیش کیتا حضرت عثمان نے پیر تے لکھ دیتا عبداللہ بن ابی سرا معزول اج دے بعد او معزول نواں گورنر محمد بن ابی بکر اے 300-400 بندہ حضرات گل سنو مدینے نکل پے میں تے مصر نو جا رہے میں ہن گل سمجھن والی ہے جدو یہ 300-400 بندے نکل پے منافقاں نے پراپگنڈا کیتا ہویا ہے جے گل انجی رفا دفا ہو گئی معاملہ چپ چاپ ہو گیا تے پھر ساڈیاں محنتاں کیڑے پاسے اینا حضرت عثمان دی مور لئی عثمان دا پیڑ لیا مور لا کے رکا لکھیا سرکاری گھوڑا لیا سواری ایک نمہندے قاصد نو بٹھایا رکائے نیندے حوالے کر کے حضرات اینو کیا کہ قافلے دے کولوں کے دوڑ کے مصر نو جانا ہے جدو قافلے دے کولوں تیز سا سوار دوڑیا قافلے والیاں نو شک پہ گئی یہ کون بندہ ہے جڑا تیز رفتار گھوڑا دڑاندا جا رہے ہیں اینو پکڑیا گیا گرفتار کیتا گیا تلاشی لئی گئی ایک خشک
مشکیزے دے وچوں رکا نکل آیا رکے اُتے لکھے آئے اوہ مصر دیا گورنر اے جتنے لوگ آ رہے میں اینا سارے آن دیا گردنا اڑا دے محمد بے نبی بکر نو بھی قتل کر دے اپنے ہوتے تے تو پکا روی تے تھلے مور حضرت عثمان دی لگا دیتی ہے رضی اللہ تعالیٰ نو امیر المومنین عثمان نو پتہ ہی نہیں اے منافقاں نے دو نمبری طریقے دے نال مہر پکڑی رکا پکڑیا گھوڑا پکڑیا تے مور لکھ کے منافقاں نے نا حضرت عثمان دا لا دیتا ہے جدو چار ساڑھے چار سو بندے نے رکا پڑیا سنیا سارے ناراض ہو گئے کہن لگے عثمان نے ساڈے نال سیاسی کیتی ہے انج نہیں کرنا چاہیدا سانو مصر دی طرف روانہ کر کے خود قتل دے آرڈر جاری کر دیتے انج نہیں کرنا چاہیدا کہن لگے واپسی مدینے جانے ہیں تے مدینے والیاں نال گل کرنے ہیں واپسی تر کے مدینے آئے حضرات غصے اندر میں تے چند لوگاں تو علاوہ عام بندیاں نو سازش دا پتہ ہی کوئی نہیں انہاں آندے مدینے ہلا بول دیتا کہن لگے مدینے والیو عثمان نے زیادتی کیتی قتل دے آرڈر دیتے میں حضرت علی آ گئے رضی اللہ تعالیٰ نو زبیر آ جاندے نے رضی اللہ تعالیٰ نو دیگر صحابہ آئے حضرت عثمان نو بلایا جاندہ ہے اور رکا تے مور دکھائی گئی پوچھیا گیا مور تو آٹی ہے فرمایا مور میری ہے اے رکا بھی تو آٹے ہیں اے پیڑ میرا اے سر گھوڑا بھی سرکاری لیکن اللہ پاک دی قسم ہے عثمان فرمان دے نے حلفن میں قسم چوکے کہنا وہاں اے رکا میں نہیں ہوں لکھیا نہ لکھوائے نہ میں لکھے ہے لوگ کہہ لگے اگر تو لکھوایا ہی نہیں تے لکھن والا کون ہے حضرت علی اٹھ پہ کہہ لگے لوگو عثمان نبی پاک دا صحابی ہے قسم چوکے کہہ رہے ہیں قسم تے یقین کرو چوٹھی قسم عثمان کدے چوک نہیں سکتا رضی اللہ تعالیٰ حضرات منڈے تے منڈا لیکن اینا گل منی کوئی نہیں عثمان تسلیاں دے رہے نے لوگوں رکا میں نہیں لکھیا اے قتل دے آرڈر میں نہیں دیتے اے خلط فہمی ہے جیندی بنا تے منافقہ ہوا دیتی چار سو بندہ ایک رویت اندر کوئی سات سو دے قریب غصے اندر حضرات اینا پورے مدینے دا امن تیس نیس کر دیتا ہے اگلا دن حضرات زکادہ دا پہلا جمعہ جاندہ ہے جمعہ والے دن حضرت عثمان خطبہ دین واسطے مسجد نبی دے اندر آئے خطبہ دے رہے لوگ جمعنے الحمدللہ نحمدہ و نستعینہ و نستغفر خطبہ دے رہے نے ایک سامنے باغی کھڑا ہو گیا اٹھ کے کہن لگا عثمان خطبہ بند کر دے اسا تیرا جمعہ نہیں ہو سننا خطبہ بند کر دے یہ کئی دروں کھڑا ہو گیا یہ کئی دروں کھڑا ہو کے بدتمیزیاں کرن لگ پیا ایک باغی بلوائی اگے بڑھیا حضرت عثمان دے ہتھوں عصا کھولیں دے لاٹھی کھولیں دے دیوار نہ مار کے لاٹھی توڑ دیں دے اے عصا تے لاٹھی میرے پاک پیغمبر جدو خطبہ دیا کر دے خدا ہاتھ اندر پکڑیاں کر دے آقا دے بعد ابو بکر کو لاٹھی آئی ابو بکر کردے بعد عمر کو لاٹھی آئی حضرات لاٹھی نو توڑ دیتا جاندہ ہے حضرت عثمان ممبر تے نے باغیاں نے اپنی گود اندر کپڑے اندر پتھر چھپائے نے پتھر مارنے شروع کر دیتے 82-83 سال دی وڈیری عمر دا بابا میرے آقا دا دورا دماد امیر المومنین ممبر رسول تے پتھر باجرے میں آج خطیب دے سارتے لوگ پھلان دیا پتیاں سوٹ دے میں حضرات کیسا خطیب ہے مسجد نبی دا مدینہ شہر میرے پاک پیغمبر دے ممبر تے خطبہ دین والا کیسا خطیب ہے جنہوں پھلان دیا پتیاں دے بجائے پتھر مارے گئے اتنے پتھر مارے گئے عثمان بے ہوشوں کے زمین تے ڈگ پہن دے میں ساتھیاں چکیاں تے چکے کرے لے جاندے میں سنو ذرا گل غور نال گھرے لے گئے
حضرات بے ہوشی دا عالم ہے، کچھ دیر بعد ہوش آئی، عثمان فرماندے نے ساتھیو ذرا مینو دسو مدینے دا امن امان کیویں یا کوئی نہ، ساتھیاں کے امیر المومنین جی اے نہ باغیاں بلوائیاں پورے مدینے دا امن تیس نیس کر دیتا ہے، حضرت مغیرہ بن شعبہ آ گئے، حضرت علی پاک آ گئے رضی اللہ تعالیٰ نو، حضرت علی فرماندے نے امیر المومنین جی سانوں لڑائی دی اجازت دیو، انہاں باغیاں دیاں گردنا کٹ کے اساں تواڈے قدماں دے اندر رکھ دینے ہاں، حضرت مغیرہ فرماندے نے امیر المومنین اجازت دیو انہاں باغیاں دیاں گردنا اڑا دینے ہاں، فرمایا علی جی تہانوں میرے نال پیار ہے یا کوئی نہ، جی امیر المومنین، فرمایا جی میرے نال محبت ہے خبردار مدینے اندر لڑائی نہ کریا جے، میں رسول اللہ دا شہر مدینہ خون رنگین نہیں دیکھنا چاہندا، گلیاں رنگین نہیں دیکھنا چاہندا، خبردار لڑائی جھگڑا نہ کریا جے، حضرات باغیاں اگلے دن اعلان کر دیتا عثمان دا مسجد نبی اندر جمعہ پڑھانا، نماز پڑھانا تے پڑھنا بند ہے، عثمان دا بیرے روما والا پانی مٹھے کنویں دا پانی بند ہے، عثمان دا باہر بازاراں اندر نکلنا بند ہے، انہاں آرڈر جاری کر دیتے نے گھر دے اندر ہی قید کر دیتا جاندا ہے، حضرات گل سنیاں جے انصار نبی پاک دے غلام آ گئے، انصار آ کے کہن لگے امیر المومنین جی اساں تہاڈا ترلا کرنے ہاں، سانوں اجازت دیو او میدان احد والیاں داستاناں اساں دوبارہ دوہرا دینے ہاں، قربانیاں دین نوں تیار ہاں، تہاڈے جسم تے آج نہیں آئے گی تہانوں آج نہیں آن دیاں گے، لڑن دی اجازت دیو، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا دوہرا دماد، حضرت عثمان فرماندے نے رضی اللہ تعالیٰ نو اے نبی پاک دیو انصاریو رب دا واسطہ مدینے اندر جھگڑا نہ کریا جے، لڑائی نہ کریا جے، حوصلہ کرو، حالاتوں واقعات اس دکھ پریشانی اندر خود سامنا کرانگا، تساں لڑائی نہیں کرنی، پانی بندے حضرات کھانا بندے، عثمان مکان دی چھاتے چڑھ کے انہاں باغیاں نو مخاطب ہو کے کہن لگے او باغیو کی قصور میرا کی جرم ہے، کیوں میری جان دے دشمن بنے ہو، کہن لگے انج کر خلافت چھوڑ دے، خلافت چھوڑ دے تے اساں تینوں کچھ نہیں کوانگے، حضرت عثمان فرماندے نے ایک دن نبی پاک نے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت لئی، فرمایا عثمان رب تینوں خدمت دی قمیض پہنائے گا، باغی لوہانا جان گے تو نہ لائی میرے نال وعدہ کر، فرمایا میں رسول اللہ نہ وعدہ کر چکیا، کٹنا برداشت مرنا گوارا ہے، نبی پاک نہ کیتے گئے وعدے دی خلاف ورزی نہیں کراں گا، سنو ذرا دھیان نال ادھر گئے، باغی کہن لگے پھر قتل ہون تیار ہو جا، حضرت عثمان فرماندے نے تین وجہ نے کہ کسے نو قتل کرنا جائز ہے، وگ وگر نہ قتل کرنا جائز نہیں، شادی شدہ بندہ زنا کرے اونوں قتل کرنا جائز ہے، فرمایا ہن تے میں مسلمان ہاں، مینوں اللہ دی قسم ہے اسلام تو پہلا وی کدے میں بدکاری نہیں کیتی، کدے بدکاری دا سوچیا وی نہیں، کیوں مینوں قتل کرنا چاہندے ہو، دوجی وجہ اسلام لیا کے جڑا بندہ مرتد ہو جائے اونوں قتل کرنا جائز ہے، جدوں دا میں آمینہ دلال دا کلمہ پڑھیا ہے اسلام تے پکا وا، میں مرتد نہیں ہویا، کیوں میری جان دے دشمن بنے ہو، او باغیو تیجی وجہ کوئی بندہ نہ حق کسے نو قتل کرے، قتل دے بدلے قتل کرو، اے جرم بھی میں نہیں کیتا، میری جان دے دشمن کیوں بنے ہو، کہن لگے یا خلافت چھڑ دے یا قتل کر دیاں گے، عثمان فرماندے نے بلوائیو میں امن دی تلواراں جے نہ حق ظلمن تساں قتل کر دے
دیتا اے امن دی تلوار نیام چو باہر آ جائے گی پھر قیامت تک آپس اندر اتفاق کوئی اتحاد نہیں رہے گا اے درگی ہے حضرات اپنی زد تے پکے نے حضرات ایک دو دن چالی دن گزر گئے ایک دن عثمان اپنے مقام دی چھت تو دیوار تو چاٹی مار کے فرمان لگے اور باغیو جس خوہ دا پانی بند کیتا جے تانوں پتہ ہے اے پانی والا کنواں یہودیاں دے قبضے اندر مینو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا کنواں خرید کے مسلمان علی وقف کرے میں جنت دی ضمانت دینا وا عثمان فرماندے نے 35,000 درہم دا میں کلے عثمان نے پانی والا کنواں خریدیا تے مسلمان علی وقف کیتا یار میرے خریدے گئے کنویں وچوں پانی نہیں جے پین دیندے اے مسجد نبی چھوٹی جی ہندی سی آقا فرما دینے کون ہے جڑا نال دا پلار خرید کے مسجد نو بسی کرے نال دا پلار خرید کے مسجد نو بسی کرے عثمان فرما دینے 25,000 درہم دا نال دا پلار خرید کے میں مسجد نو وقف کیتا یارو سے مسجد اندر دو رکعت نماز نہیں جے پڑھن دین دے حضرات میری طرف دیکھے آجے باغی ظلم کر رہے نے صحابہ بار بار لڑائی دی اجازت مانگ دینے حضرت عثمان نے اجازت نہیں دیتی مغیرہ آگئے فرمایا امیر المومنین لڑن بھی نہیں جے دین دے مقابلہ بھی نہیں کرن جے دین دے انج کرو پھر مکہ چلے جاؤ حج دے دن قریب نے اکثر صحابہ حج بیت اللہ کرن مکہ گئے یا تساں دمشق چلے جاؤ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول فرمایا مغیرہ اے نبی پاک دا شہر مدینہ ہے ابو بکر و عمر نے تھے زندگی گزاری ہے میرا دل نہیں کرتا میں مدینہ چھڑ کے جاؤں ظلم برداشت کر لانگا مدینہ نہیں چھڑنا حضرات بھکیاں پیاسیاں 40 دن گزر گئے کسے پوچھے عثمان جے بھوک لگے تے کی کر دے ہو پیاس لگے تے کی کر دے ہو فرمایا پیاس لگے میں رب دا قرآن پڑھنا شروع کر دے بھوک لگے میں نماز پڑھنی شروع کر دینا وا کون عثمان ہر ہفتے ہر روزانہ اے غلام آزاد کریا کر دے امیاں ادھر میری طرف دیکھیا جے ہر ہفتے غلام آزاد کریا کر دے میرے عثمان رضی اللہ تعالیٰ نو کیا کر دے میرا دل کردا ہے بھکیاں نو کھانے کھلاواں ننگیاں نو کپڑے پہلا کپڑے پواواں ہمیشہ رب دے قرآن دیاں تلاوتاں ہی کردا رہواں حضرات تلاوتاں کردیاں بھوکیاں پیاسیاں 40 دن گزر گئے حضرات جمعے والا دن آ گیا سر حجہ دی 18 تاریخ ہے صبح صبح فجر تو پہلا اٹھ پے نے نماز تہجد گھر دے اندر ہی پڑھیے نیت نال روزہ رکھدے نے نیت نال افطار کردے نے ایک روایت اندر ہوندا ہے کھانا پینا مک جاندا ہے نمک نہ روزہ رکھ دے نمک نال افطار کر دے نمک بھی ختم ہو گیا نیت نہ روزہ رکھ دے نیت نہ افطار کر دے 18 ذوالحجہ نو اٹھ پے حضرات فجر دی نماز پڑھ لئی پڑھ کے تے قرآن پاک دی تلاوت کرنی شروع کر دین دے نے تلاوت کرنی شروع کر دین دے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین قرآن پاک دی تلاوت کردیاں حضرت عثمان اونگ آ گئی نیند آ گئی ایک کئی دنوں کے کچھ کھادا نہیں دوجے نمبر تے عمر 82-83 سال دی
सफेद दाढ़ी वाला बाबा वडेरी उम्र दा बाबा उस्मान रज़ी अल्लाह ताला नो तलावत करदियां ऊंगाई तें जी हजरात दीवार दे लाल टेक सहारा लाल लगा के सो गए नींद आ गई है। बीवी नायला रज़ी अल्लाह ताला अनहा दी नजर पई दौड़ के जल्दी नाल आई है इंज लगदे जिवे अमीरुल मोमिनीन दुनिया तू चले गए ने पैर दे अंगूठे नु पकड़िया हिलाया उस्मान उठ के बह गए फरमाया नायला खैर ये की गल रो के कह लगिया अमीरुल मोमिनीन मैनू डर लगदा पिया सी जिवे अमीरुल मोमिनीन दुनिया तू चले गए। फरमाया नायला अज फिर मैं रोजा रख लिया अज 40वां रोजा है। बीवी कह लगी सरताज आज रोजा ना रख दे हो सकता कि तू कोई चीज खानु आ जांदी ते खा लेंदे। हजरात गल सुनिया जे फरमान लगे नायला इंज लगदे जिवें अज मैं दुनिया तू ही चले जाना है। बीवी ने पूछिया सरताज तुहानू किवें अंदाजा है। फरमाया कुरान पाक दी तलावत करदिया हुणे मेरी अख लगी ते मैं सो गया मैनू ख्वाब आई है ख्वाब अंदर आमीना दे लाल नाल मुलाकात होई है। अबू बकर भी सन नाल उमर भी सन आका फरमांदे ने उस्मान प्यारिया बड़ा अरसा रोजा रखदिया अज अफतारी दा प्रोग्राम मैं मुहम्मद कोल हौज़े कौसर ते वे सल्लल्लाहु अलैहि वसल्लम अज अफतारी तू आके मेरे कोल करनी है। गल सुनिया जे अपनी बीवी नू कह लगे नायला इंज लगदा अज मैं दुनिया ही छड़ जाना है कोई धोता जोड़ा साफ सुथरा जोड़ा कपड़ियां दा है ते दे दे। बीवी कह लगी अमीरुल मोमिनीन तुसा केड़ा जुआ पड़ाना है बावियां बाहर निकलना बंद कर दिता है। फरमांदे ने रो के कह लगे नायला जुमे वाले दिन साफ सुथरे कपड़े पहनना आमीना दे लाल दी सुन्नत है। कपड़े दे दिते गए पजामा घुट के बन लिया तैबंद घुट के बन लिया फिर रब दे कुरान दियां तलावतां करनियां शुरू कर दित्तियां। हजरात गल सुनिया जे इधर मेरी तरफ देखिया जे इसे 40 दिनां दे दौरान एक दिन हजरत उस्मान ने हजरत अली नूं पैगाम भेजिया वीर अली दी तेरे भरा नूं प्यास लगी है कोई पानी दे जा पानी देन आ रहे ने बागियां तीर मारे ते मशक फाड़ दित्ती पानी नीचे गिर गया। नबी पाक दी बीवी मोमना दी मां उम्मे हबीबा ने खच्चर ते पानी दी मशक लदी लैके आ रही ने इन्हां बागियां खच्चर दा तंग कट दिता खच्चर डर के दौड़िया मशक नीचे गिरी पानी जाया हो गया। हजरात मेरी तरफ देखना सहाबा लड़न दी इजाजत भी मंगदे रहे हजरात मदीनों बाहर जान दे मशवरे भी देंदे रहे। उस्मान फरमांदे ने मेरी खातर तुसा लड़ाई ते जंग नहीं करनी मैं इंज दा खलीफा नहीं बनना चाहुंदा जिंदी वजह नाल मदीने दियां गलियां खून रंगीन हो जाण। जुमे दा दिन फिर कुरान पढ़दे पढ़दे तलावत करदियां करदियां हजरात मेरी तरफ देखिया जे असर तू बाद ते मगरब तू पहलां दा टाइम है जदों इस मुकाम ते पहुंचे अल्लाह पाक फरमांदे ने फइन आमनु बेमिसले मा आमन तुम भी फकद हतदो वइन तवल्लो फइन मा हुम फी शिकाक फसयक फी कहुमुल्ला बहु वस्समीउल अलीम। कुरान पाक दा ए मुकाम पढ़िया चंद बागी दीवारां फलांग के अंदर आ जांदे ने इस हज्जा दी 18 जुमे दा दिन ते असर तू बाद मगरब तू पहलां दा टाइम एक बागी ने आउंदिया हजरात गल सुनिया जे इधर मेरी तरफ देखिया जे एक बागी ने आउंदिया ही हजरत उस्मान दी दाढ़ी पकड़ के झटके मारने शुरू कर दिते। बूढ़ा उस्मान 82-83 साल दी वडेरी उम्र दा उस्मान इन करके नजरा उतानू चुक के बागी दे चेहरे दी तरफ देखिया के आकाश तेरा बाबा तेरा अब्बा
ਆਪਾ ਜ਼ਿੰਦਾ ਹੁੰਦਾ ਤੇ ਮੇਰੀ ਦਾੜੀ ਦੀ ਜ਼ਰੂਰ ਲਾਜ ਰੱਖਦਾ। ਉਹਨੇ ਹੱਥ ਪਿਛਾਂ ਕਰ ਲਿਆ। ਇੱਕ ਔਰ ਬਾਗੀ ਅੱਗੇ ਬੜਿਆ, ਲੋਹੇ ਦੀ ਲੱਠ ਲੋਹੇ ਦਾ ਸਰੀਆ ਇਹਨੇ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦੇ ਸਰ ਅੰਦਰ ਮਾਰਿਆ। 82-83 ਸਾਲ ਦੀ ਵਡੇਰੀ ਉਮਰ ਵਾਲਾ ਬਾਬਾ ਜਦੋਂ ਸਰ ਦੇ ਅੰਦਰ ਲੋਹੇ ਦੀ ਲੱਠ ਲੱਗੀ, ਖੂਨ ਦੇ ਫੰਵਾਰੇ ਨਿਕਲੇ ਨੇ, ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਦਿਓਰਾ ਖੂਨ ਰੰਗੀਨ ਹੋ ਗਏ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਪੜੀ ਜਾਂਦੇ, ਬਸ ਯਕ ਫੀ ਕਹੁਮੁੱਲਾ। ਹਜ਼ਰਾਤ ਇੱਕ ਔਰ ਬਾਗੀ ਅੱਗੇ ਆਇਆ, ਇਹ ਤਲਵਾਰ ਦਾ ਵਾਰ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ। ਅੰਮਾ ਜੀ ਨਾਇਲਾ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦੀ ਬੀਵੀ ਦੌੜ ਕੇ ਅੱਗੇ ਆਈਆਂ। ਹਜ਼ਰਾਤ ਔਰਤਾਂ ਧੀਆਂ ਭੈਣਾਂ ਨੂੰ ਮਾਣ ਹੁੰਦਾ, ਦੁਸ਼ਮਣ ਔਰਤਾਂ ਤੇ ਵਾਰ ਨਹੀਂ ਕਰਿਆ ਕਰਦੇ। ਅੰਮਾ ਜੀ ਨਾਇਲਾ ਨੇ ਹੱਥ ਚੁੱਕੇ ਨੇ, ਹਜ਼ਰਾਤ ਹੱਥ ਬੰਨੇ ਹੋਏ ਬਾਗੀਓ ਕੀ ਕਸੂਰ ਹੈ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਦਾ, ਇੰਜ ਜ਼ੁਲਮਨ ਸ਼ਹੀਦ ਨਾ ਕਰੋ। ਇਸ ਬਾਗੀ ਨੇ ਤਲਵਾਰ ਮਾਰੀ, ਅੰਮਾ ਜੀ ਦੀਆਂ ਚਾਰ ਉਂਗਲਾਂ ਕੱਟ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਰਸੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨਾ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਵੇਂਦੇ ਨੇ, ਹੀ ਅੱਲਾ ਇਹਨੇ ਮੇਰੀ ਬੀਵੀ ਦਾ ਹੱਥ ਕੱਟਿਆ, ਇਹਦੇ ਹੱਥ ਤੋੜ ਦੇ, ਇਹਦੀਆਂ ਬਾਹਾਂ ਤੋੜ ਦੇ। ਹਜ਼ਰਤ ਇੱਕ ਔਰ ਬਾਗੀ ਅੱਗੇ ਬੜਿਆ, ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦੇ ਖੱਬੇ ਪਾਸੇ ਕੰਨ ਪੱਟੀ ਤੇ ਇਹਨੇ ਜ਼ੋਰ ਨਾਲ ਨੇਜ਼ੇ ਦੀ ਅੰਨੀ ਮਾਰੀ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਸੱਜੇ ਪਾਸੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰੇ, ਕਹੀ ਜਾਂਦੇ ਨੇ ਸੁਬਹਾਨ ਰੱਬੇ ਅਲ ਆਲਾ, ਸੁਬਹਾਨ ਰੱਬੇ ਅਲ ਅਜ਼ੀਮ। ਸੱਜੇ ਪਾਸੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰ ਪਏ, ਅਜੇ ਬਸ ਨਹੀਂ। ਇੱਕ ਬਾਗੀ ਨੇ ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਨੂੰ ਠੁੱਡਾ ਮਾਰਿਆ, ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਦੂਰ ਜਾ ਕੇ ਗਿਰਦਾ। ਇੱਕ ਬਾਗੀ ਬਲਵਾਈ ਉਸਮਾਨ ਦੀ ਛਾਤੀ ਤੇ ਚੜ ਕੇ ਬਹਿ ਗਿਆ। 82-83 ਸਾਲ ਦੀ ਵਡੇਰੀ ਉਮਰ ਦਾ ਬਾਬਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਪਿਆ ਏ, ਬਾਗੀ ਛਾਤੀ ਤੇ ਚੜ ਕੇ ਬਹਿ ਗਿਆ। ਇਹਨੇ ਨੇਜ਼ੇ ਦੀਆਂ ਅੰਨੀਆਂ ਮਾਰੀਆਂ, ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਦੀਆਂ ਪਸਲੀਆਂ ਤੋੜਨੀਆਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀਆਂ। ਨੇਜ਼ੇ ਦੀਆਂ ਅੰਨੀਆਂ ਮੁਸਲਸਲ ਵਾਰ ਕਰਦਾ ਜਾ ਰਿਹਾ, ਪਸਲੀਆਂ ਟੁੱਟ ਗਈਆਂ ਨੇ, ਹੁਣ ਵਗਦਾ ਪਿਆ, ਹੁਣ ਲੁੱਚੜਦਾ ਪਿਆ। ਆਸਤਾ ਆਸਤਾ ਰੂਹ ਪ੍ਰਵਾਜ਼ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਇੰਨਾ ਲਿਲਾਹਿ ਵਇੰਨਾ ਇਲੈਹਿ ਰਾਜਿਊਨ। ਸੁਣਿਆ ਜੇ ਗੱਲ ਧਿਆਨ ਨਾਲ, ਬਾਗੀ ਜਿੱਧਰੋਂ ਆਏ ਦੀਵਾਰਾਂ ਫਲਾਂ ਕੇ ਦੌੜ ਜਾਂਦੇ ਨੇ। ਅੰਮਾ ਨਾਇਲਾ ਮਕਾਨ ਦੀ ਛੱਤ ਤੇ ਚੜ ਗਈਆਂ। ਮਦੀਨੇ ਵਾਲਿਓ ਉਸਮਾਨ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ। ਬਾਗੀਆਂ ਨੇ ਇਤਨਾ ਅਮਨ ਖਰਾਬ ਕੀਤਾ, ਉਸਮਾਨ ਦਾ ਲਾਸ਼ਾ ਵੇਖਣ ਵਾਸਤੇ ਕੋਈ ਆ ਹੀ ਨਹੀਂ ਰਿਹਾ। ਇੱਥੇ ਕਿਸੇ ਭੈਣ ਦਾ ਖਾਮਦ ਫੌਤ ਹੋ ਜਾਏ, ਭੈਣ ਦਾ ਭਾਈ ਆ ਕੇ ਤਸੱਲੀਆਂ ਦਿੰਦਾ, ਭੈਣਾਂ ਸਾਂਝੀ ਹੁੰਦੇ ਆ ਹੌਸਲਾ ਕਰ। ਭੈਣਾਂ ਤਸੱਲੀਆਂ ਦਿੰਦੀਆਂ ਨੇ, ਮਾਪੇ ਤਸੱਲੀ ਦਿੰਦੇ ਨੇ, ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਤਸੱਲੀ ਦਿੰਦੇ। ਅੰਮੀਆਂ ਸੈਯਦਾਂ ਨਾਇਲਾਂ ਨੂੰ ਅੱਜ ਤਸੱਲੀ ਦੇਣ ਵਾਲਾ ਕੋਈ ਆ ਹੀ ਨਹੀਂ ਰਿਹਾ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦੀ ਕੱਟੀ ਪੱਟੀ ਲਾਸ਼ ਪਈ ਏ। ਅਲਾਮਾ ਇਬਨੇ ਸ਼ਰੀਨ ਲਿਖਦੇ ਨੇ, ਇੱਕ ਬਾਗੀ ਆਇਆ, ਇਹਨੇ ਆਉਂਦਿਆਂ ਉਸਮਾਨ ਦੇ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਬਾਅਦ ਉਸਮਾਨ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਜ਼ੋਰ ਨਾਲ ਥੱਪੜ ਮਾਰਿਆ, ਨਾਲੇ ਥੁੱਕ ਸੁੱਟ ਕੇ ਚਲਾ ਜਾਂਦਾ। ਅੱਲਾਹ ਮੇਰੀ ਤੋਬਾ। ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਲਿਖਦੇ ਨੇ, ਇਹ ਬੰਦਾ ਮੁੱਦਤਾਂ ਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਦਿਨ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਕਰਦਿਆਂ ਅਲਾਮਾ ਇਬਨੇ ਸ਼ਰੀਨ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਹੋਈ। ਆਂਦਾ ਯਾ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਮੁਆਫ ਕਰ ਦੇ, ਇੰਝ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਤੂੰ ਮੈਨੂੰ ਮੁਆਫ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਪੁੱਛਦੇ ਨੇ, ਬਦ ਨਸੀਬਾ ਕੌਣ ਤੂੰ, ਨਾਲੇ ਮੁਆਫੀ ਮੰਗਣਾ ਨਾਲੇ ਕਹੀ ਜਾਂਦਾ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਤੂੰ ਲੱਗਦਾ ਮੁਆਫ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਇਹਨੇ ਆਪਣੇ ਜਿਸਮ ਤੂੰ ਕੱਪੜਾ ਹਟਾਇਆ, ਬਾਂਹ ਸੁੱਕੀ ਲੱਕੜ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਦਿਖਾਈ। ਕਹਿਣ ਲੱਗਾ, ਮੈਂ ਉਹ ਬਦ ਨਸੀਬ ਜਿਹਨੇ ਉਸਮਾਨ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਬਾਅਦ ਉਸਮਾਨ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਥੱਪੜ ਮਾਰਿਆ ਤੇ ਰੱਬ ਨੇ ਮੇਰੀ ਬਾਂਹ ਨੂੰ ਲੱਕੜੀ ਦਾ ਬਣਾ ਦਿੱਤਾ। ਹਜ਼ਰਾਤ ਇਤਨਾ ਜ਼ੁਲਮ, ਮਦੀਨਾ
چھڑ دیو پوری کائنات اندر جدا مظلوم تانو نظر نہیں آئے گا رضی اللہ تعالیٰ نو حضرات جمعے والے دن شہید ہوئے جمعہ ہفتہ اتوار تین دن لاش بے گورو کفن پئی رہی آندے نے ایسا دفن نہیں کرن دینا باغی آندے نے جنازہ نہیں پڑھن دینا تین دنوں دے بعد اتوار والے دن مومنا دی ماں نبی پاک دی بیوی حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ امیر معاویہ دی سکی بہن عثمان دی چچا زاد بہن مسجد نبی دیا سیڑھیاں تے چڑھ کے اعلان کیتا او باغیو عثمان دا جنازہ پڑھن دیو عثمان نو دفن کرن دیو اگر تساں جنازہ نہیں پڑھن دینا میں نبی پاک دی بیوی اپنا دوپٹا سر تو نیچے اتار کے تواڈے مقابلے اندر آ جاواں گی پھر جو ہوئے گا دیکھیا جائے گا اینا باغیاں سمجھیا جے نبی پاک دی بیوی پردہ اتار کے میدان اندر آ گئی معاملہ بگڑ جائے گا رات نو چند بندے جنازہ چک لو تے پڑھ لو بے گورو کفن خون نچڑ نچڑ کے جسم دے نال چمڑ چکا ہے اتوار والے دن رات نو میت چکی گئی بیوی نائلہ نالے کل 16 یا 17 صحابی نے حضرات جدو روضہ رسول دے سامنے ہو جنازہ گزریا سیدہ نائلہ کہن لگی عثمان دی میت نو رکھ دیو اے آپ دا دورہ دماد روندیاں روندیاں محبت پرے انداز نال کیا اے محبوبہ تواڈیاں دو بیٹیاں رقیہ ام کلثوم دا خاوند عثمان خاوند بنن والا عثمان کائنات دا مظلوم ترین انسان عثمان جا رہے ہے کوئی قصور نہیں ظالمہ حضرت عثمان نو بے دردی نے شہید کر دیتا ہے اتوار والے دن جبیر بن مطعم نے ادھی رات نو جنازہ پڑھایا 16-17 صحابیاں نے جنازہ پڑھیا تے بقی دے قبرستان اندر دفن کر دیتا ہے عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہ 40 دناں دا پیاسا مخدوم اور کوئی نہ ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا دا عرش بریت چرچا عثمان با حیا دا اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے فاسا یکفی کا ہم دے بستر تے جا کے لیٹے کرتا رہا تلاوت کرتا رہا تلاوت ہر قطرہ با وفادا عرش بری تے چرچا عثمان با حیا دا پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سن پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سن اٹھیا جدوں جنازہ پتھر برسائے گئے ہیں جنہ شہید کیتا جنہ شہید کیتا او ٹولا ابن سبا دا ابن سبا یہودی منافق پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سن اٹھے آ جدوں جنازہ پتھر برسائے گئے ہیں جنہ شہید کیتا جنہ شہید کیتا او ٹولا ابن سبا دا عرش بری تے چرچا عثمان با حیا دا رتبہ خدا دا
بتایا رتبہ خدا بتایا سخیاں دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان با یادا حضرت علی دے بیٹے حسن رضی اللہ تعالیٰ نو بیان کر دے جس دن عثمان شہید ہوئے رات نو مینو خواب آئی خواب اندر نانے جان نہ ملاقات ہوئی آقا دروازے اندر کھڑ کے ویندے نے تھوڑی دیر بعد ابو بکر صدیق آ گئے نبی پاک دے کندھے تے ہاتھ رکھیا پھر حضرت عمر آ گئے حضرت ابو بکر دے کندھے تے ہاتھ رکھیا حضرت عثمان نو ویندے نے پے عثمان فرماندے نے سونیو اینا باغیاں نو پوچھو میرا قصور کی ہے مینو کیوں ذبح کیتا نے میری غلطی کیا ہے میرا جرم کیا ہے مینو کیوں ذبح کیتا گیا ہے حضرت حسن فرماندے پھر میں دیکھیا آسمان پھٹے پانی دے خون دے دو نالے زمین دی طرف چل پے نے آقا فرماندے نے رب العالمین نے فرمایا اے مظلوماں دا خون جیڑا بہایا ہے اے مظلوماں دا خون آسمان پھٹیا زمین تے گر رہا ہے گل مک گئی حضرت عثمان نو رات نو شہید حضرات دفن کر دیتا گیا وہ جس کرتے دے اندر حضرت عثمان شہید ہوئے کرتے اتار کے سیدہ نائلہ نے اپنی کٹیاں انگلاں لپیٹیاں تے دمشق حضرت معاویہ دی طرف بھیج دیتی ہیں رضی اللہ تعالیٰ نو ایک صحابی بیان کردہ خطبہ جمعہ حضرت معاویہ خطبہ جمعہ دے رہے نے ایک بندہ حضرت عثمان دا کرتا خون نہ لت پت لے کے آیا تے کٹیاں پھٹیاں اما سیدہ نائلہ دی انگلیاں باغیاں نے عثمان نو شہید کر دیتا ہے حضرت معاویہ فرماندے نے لوگو اے میرے ویر امیر المومنین عثمان دا کرتا ہے اے سیدہ نائلہ دی انگلاں باغیاں مدینے دا امن خراب کر دیتا ہے دسو ہن کی کیتا جائے حضرات سینکڑوں دی تعداد اندر سفید داڑیاں والے اور نوجوان مسجد اندر تشریف فرما ڈیکراں نکل گئیاں چیخاں نکل گئیاں انتقام انتقام ہائے پگلا بدلا اتنی دیر تک کہن لگے اسی سر دے اندر تیل نہیں لانا کنگھی نہیں کرنی اتنی دیر تک چار پائیاں تے آرام نہیں کرنا جب تک حضرت عثمان دے خون دا بدلا نہ لیا جائے حضرت معاویہ فرماندے نے ٹھیک ہے اسے لئی تے آج حضرات آج رافضیاں نو اے بات کھڑک دیے حضرت عثمان دے قاتلاں دا بدلا لے تے معاویہ نے رضی اللہ دل تے کلیجہ جائے صحابہ دائیں ٹھاریا دل تے کلیجہ جائے صحابہ دائیں ٹھاریا عثمان دے قاتلانو چڑ چڑ ماریا عثمان دے قاتلانو چڑ چڑ ماریا حق دی سیف بینیام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ حضرات دوبارہ جملہ محبت نہ سنو تے سمجھو صحابہ دا دل تے کلیجہ جے ٹھاریا دل تے کلیجہ جے صحابہ دا اے ٹھاریا عثمان دے قاتلاں نو چن چن ماریا حق دی سیف بنیام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ بیت دا ہاتھ جدوں حسن نے پھڑا دتا منکر منافقاں نو
اے سمجھا دیتا ہن خلیفہ تے امام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ عتیق معاویہ دے نام تو جڑے جڑے سڑ دین مر دین بک بک کر دین اونا لئی موت نام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ ربا تو سچا تیرا نبی سچا تیرے نبی دا ایک ایک یار سچا عثمان حق والا سچ والا یا اللہ جتھے لیٹے ہیں کروڑا رحمتہ نازل فرما صحابہ جیسا امام بنان دی سانو ہمت اور توفیق نصیب فرما آمین باخر دعوانا ان الحمدللہ رب العالمین